آؤندے، خصماں والیاں کول محمد تے میلے لگے رہندے۔ کیا بات ہے۔ اوئے میں برے نوں ڈھونڈن چلیا تے برا نہ ملیا کوئی۔ ہائے۔ جد میں اپنے اندر جھاتی پائی تے میرے جیہا نہ کوئی۔ سرکار میاں محمد بخش صاحب عارف کھڑی فرماؤندے نیں، جس دی ڈھونڈ توں کریں نت باہر، اوہ وسدا وچ تیرے، جے توں ڈھونڈ اندر دی کردوں تے شہ رگ تھیں رب نیڑے۔ اوئے کئیاں نوں، کئیاں نوں رب اینا دیندا، اوئے بس بس کرن زبانوں۔ کئی وچارے او ترلے لیندے تے ٹر جاندے اس جہانوں۔ کئیاں نوں رب اکھیاں دیندا، لفظ قرآن نہ آوے۔ کئیاں نوں رب انھیاں کردا تے حفظ قرآن کراوے۔ دو شعر میاں صاحب ہوندے نیں۔ اوئے دنیا، اے دنیا، اے دنیا دی سنگت یارو، تے جیویں دکان مکھانے اتے کھنڈ چڑھائی ویکھو تے وچوں چنے پرانے۔ ہاں، آ مڑ شعر پڑھیا۔ اے دنیا دی سنگت یارو، جیویں دکان مکھانے اتے کھنڈ چڑھائی ویکھو تے وچوں چنے پرانے۔ تے اے دنیا اے چکی یارو، اوئے اسیں آں اس دے دانے، اس چکی دے تھلے آؤنے، اوئے کی راجے کی رانے۔ ذاتاں تے اوئے کدے مان نہ کریے، تے نہ رہیے کسے بھلیکھے۔ کنجراں دے گھر بلے ورگے، تے میں سودا ڈھوندے ویکھے۔ اوئے اک ملدے پر دلوں نہ ملدے، او اک نت ملاون سینے، وکھریاں ہو کے کرن بریائیاں، تے جیہڑے یار کمینے۔ واہ۔ جتھے آون جاون ہووے، ہائے۔ اوئے اوتھے رکھیے پاک نگاہواں، کعبے وانگوں جانیے اوتھاں، تے رہیے وانگ بھراواں۔ اوئے لے او یار حوالے رب دے، تے لگیاں ای پین جدائیاں۔ نہ وس تیرے تے نہ وس میرے، او رزق مہاراں چائیاں۔ میاں صاحب فرماندے نیں، سیف ملوک دا اک اک نکتہ، او دانشمند لئی ہیرا، سیف ملوک نوں سمجھ نہیں سکدا، بے مرشد بے پیرا۔ ہائے، واہ۔ اے دانشمنداں دل نوں لانا، اس ووہٹی سو خاوند کیتے، جو کیتا سو کھانا۔ دانشمند پچھان کریندے، اوئے عاماں سار نہ کائی۔ لکڑہارے لین بازاروں جو سستی مٹھیائی۔ اوئے بڑے بڑے میں ڈھہندے ویکھے، او زوراور شطرانے، بے وقوفاں دے میں نوکر ویکھے تے دانشمند سیانے۔ دانشمند تے میاں صاحب دے بہت شعر، اک شعر۔ دانشمندو سنو تمامی، تے عرض فقیر کریندا، جے کوئی آپو چنگا ہووے تے سب نوں بھلا تکیندا۔ اگلا شعر۔ بڑے بڑے اس دنیا اندر او شاہ بہادر آئے، جدوں نغارا اوئے موت دا وجیا تے قبراں وچ سمائے۔ اوئے چار دیہاڑے، چار دیہاڑے حسن جوانی توں کر لے عیشاں موجاں، سدا نہیں اے دولت دنیا تے سدا نہ لشکر فوجاں۔ رانا صاحب، میاں صاحب لکھدے نیں، جیہڑیاں آپ آوارہ ہوئیاں تے سائیاں توں او گئیاں۔ ہائے ہائے، واہ واہ، مڑ جی۔ جیہڑیاں آپ آوارہ ہوئیاں، او سائیاں توں او گئیاں، جس گھر وچ اوئے حاکم بی بی، تے اوتھے عزتاں کدے نہ رہیاں۔ ہاں۔ اوئے ادھل گئیاں نوں داد نہ ملدے، تے بے ادباں نوں ماپے، جس گھر وچ سلوک نہ ہووے، اوتھے رہندے نت سیاپے۔ رانا صاحب، میاں صاحب فرماؤندے نیں، لے لے گئے سخن دی لذت تے پی پی مست پیالے، خالی رہ گئے مٹ محمد دے خانے مجلس والے۔ سخن تے میاں صاحب دے بہت شعر نیں۔ درد منداں دے سخن محمد تے دین ذرا ہی حالوں، جس پلے پھل بدھے ہون تے آوے باس رومالوں۔ تے جو شاعر بے پیرا ہووے، واہ۔ او سخن اوہدے وی رکھے۔ واہ جی واہ، واہ۔ بن پیڑے تھی شعر نہ ہوندا، تے اگ بن دھواں نہ دکھے۔ نسلی بیلی تے خاندانی، مطلب لوکاں تے کوئی میاں صاحب؟ میاں صاحب دے شعر میں سناؤں۔ اگے آ۔ اک شعر آ رہیا جی۔ چنوں روپ زیادہ دن تے، چنوں روپ زیادہ دن تے، پر ویکھ چکور نہ پھردا۔ واہ جی۔ بھانبڑ بلدے ویکھ پتنگا، توں دیوا چھوڑ نہ گھر دا۔ وے نیچاں دی آشنائی کولوں تے فیض کسے واہ جی واہ، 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 واہ جی واہ۔ پایا۔ واہ، واہ۔ ککر تے انگور چڑھایا تے ہر گچھا زخمایا۔ واہ، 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 واہ۔ اوئے اچا ناں، اچا یارا، نیواں ہو کے لنگھ محمد، تے لنگھ جاویں گا اڑیا۔ دوستو، میں کوشش کر رہیا واں بعد چ ای پڑھاں، کیونکہ میں 2-3 ہفتے توں بیمار، ٹریٹمنٹ کرا رہیا۔ اگلا شعر جی فرماؤندے نیں، اوئے نیویاں نالوں، نیویاں نالوں توں نیواں ہو جا، تے نیواں رکھ دروازہ۔ پتہ نہیں محمد بخشا تے پے جائے کدوں آوازہ۔ سرکار فرماؤندے نیں، لیسن اے ساڈے واسطے۔ ایویں بوہا توں مل مل بیٹھیں تے لمیاں لا اڈیکاں، تیرے بوہے او کنے آؤنا تے دتیاں کیس طریقاں۔ اوئے دن چڑھیا، دن چڑھیا تے دیگر ہوئی، او پنچھی گھراں نوں آئے، او نہیں آؤندے پھر محمد، تے موت جنہاں لے جائے۔ قابل غور میاں صاحب ہوندے نیں، باجھ گارانیو سخی نہیں جمدے، تے پانی پاپ نہیں دھوندے، کندھاں وچوں او پپل جم کے تے برچھ کدے نہیں۔ واہ، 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 واہ۔ کیا بات، کیا بات، کیا بات۔ اوئے مال متاع، مال متاع اے دنیا والا تے ایتھے ای رہ جانا۔ ہائے، ہائے، ہائے۔ وانگ سکندر اعظم تائیں تے خالی ہتھ ٹر جانا۔ دو شعر میاں صاحب فرماندے نیں، مالاں والے او سخی نہیں تے سخیاں مال نہیں ہوندا۔ کیا بات ہے۔ ایتھے اوتھے دوہیں جہانیں، اوئے کدے سخی کنگال نہیں ہوندا۔ اوئے منگت کولوں، منگت کولوں منگن والا روے ہمیشہ خالی۔ اس کی دینا دان محمد، جیہڑا آپ سوالی۔ لکھ ہزار بہار حسن دی، اوئے اندر خاک سمانی، لا پریت اجہی محمد، تے جگ تے روے کہانی۔ آخری شعر۔ لے او یار، لے او یار، حوالے رب دے، تے میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی، تے جس دن پھر ملاں گے۔ دو شعر بابا جی ہور۔ ہاں جی، ہاں جی۔ میں لا کے دے۔ جی، بسم اللہ۔ نہیں، تسی شعر، چلو ٹھیک۔ رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ او رحمت دا دریا الٰہی، رحمت دا دریا الٰہی، ہر دم وگدا تیرا، ہر دم وگدا ای تیرا۔ تے جے اک قطرہ توں بخشیں مینوں، تے کم بن جاندا میرا۔ او سہ سہ جان میں سنگت دے جتھے، او سہ سہ جوڑ میں سنگت دے ڈٹھے، او آخر وتھاں پئیاں، آخر وتھاں نیں پئیاں، جنہاں باجھوں اک پل نہ گزرے، او شکلاں یاد نہ رہیاں۔ او ہر مشکل دی ہی کنجی یارو، دے آئی مرد نگاہ کرن جس ویلے تے مشکل رہندی کائی۔ او اکو تیری کھوٹ خدا، او اکو تیری کھوٹ خدایا، ہور نہیں نا کجھ سجھدا۔ تے جس دیوے نوں توں آپے ہی بالیں، او نہیں نا کسے کولوں بجھدا۔ اٹھ دلا چل ڈھونڈن چلیے۔ اوئے اٹھ دلا چل ڈھونڈن چلیے، اٹھ دلا چل ڈھونڈن چلیے، گھر نہیں سجن ملدے، او گھر نہیں سجن ملدے، او بن تکلیفوں ملدے نہیں نا، جیہڑے نیں محرم دل دے۔ او سجن جنہاں دے غصے رہندے، او سجن جنہاں دے غصے نیں رہندے، اوئے کی اوہناں دا جیونا، کی اوہناں دا جیونا۔ او جس دل دے وچ اوئے چنتا ہی رہندی، تے بھل جے کھانا پینا۔ او یار جنہاں دے، یار جنہاں دے ایہہ غصے رہندے، سجن جنہاں دے ایہہ غصے نیں رہندے، اوئے کی اوہناں دا جیونا۔ جس دلے وچ اوئے چنتا ہی رہندی، تے بھل جے کھانا پینا۔ اوئے یار جنہاں دے پون جدائیاں۔ چلو۔ او نہیں روندے۔ او مالی دا کم پانی دینا۔ واہ، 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 واہ۔ ہاں، مالی دا کم پانی دینا تے بھر بھر مشکاں او پاوے، او بھر بھر مشکاں او پاوے۔ خالق دا کم پھل پھل لاؤنا، اوئے لاوے یا نہ لاوے۔ او ساریاں سئیاں پانی نوں آئیاں، او ساریاں سئیاں، ساریاں سنگتاں پانی نوں آئیاں، او ساریاں سئیاں پانی نوں آئیاں۔ کوئی کوئی مڑسی بھر کے، کوئی کوئی مڑسی بھر کے، جنہاں نے بھر لئے او سر اتے دھر لئے، قدم رکھن جھر جھر کے۔ ڈھا دے مسجد، ڈھا دے مندر، اوئے مسجد ڈھا دے، مندر ڈھا دے، اوئے ڈھا دے جو کجھ ڈھہندا، توں ڈھا دے جو کجھ ڈھہندا، پر اک کسے دا دل نہ ڈھائیں، رب دلاں وچ رہندا۔ ہو لے او یار حوالے رب دے۔ لے او یار حوالے نی رب دناں دے، میلے نیں چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی تے جس دن فیر ملاں گے۔ ماشاءاللہ جی، سبحان اللہ، کیا بات ہے۔ کلیم اللہ، کلیم اللہ اورے آ۔ اوہ میاں صاحب فرماؤندے نا جی، جتھے چشمہ مٹھا ہووے، جتھے چشمہ مٹھا ہووے، ہر کوئی اوتھے جاوے، پردیسی دی خدمت جتھے، اوئے باغ بہاراں تے گلزاراں، باغ بہاراں تے گلزاراں بن یارا کس کاری، یار ملن دکھ ہوئے جان ہزاراں، تے شکر کراں لکھ واری۔ اوئے تمے کدی تربوز نہیں ہوندے، تمے کدی تربوز نہیں ہوندے، بھاویں توڑ مکے لے جائیے، تے کاواں دے پتر کدے ہنس نہیں بندے، بھاویں موتیاں چوگ چگائیے۔ اوئے کھارے کھوہ کدے مٹھے نہیں ہوندے، بھاویں 100 مناں کھنڈ پائیے، تے کافر روح مسلمان نہیں بندے، بھاویں مکے جا دفنائیے۔ ایتھے بیٹھو 2 منٹ، ٹائم سی، بنا لا تھوڑی۔ میں بنا لا، کوئی نہیں۔ کیا بات۔ میں لاواں یا لاواں؟ جی جی، ہن اوہ تسی لاؤ، 2-1 منٹ نا ہی اینڈنگ تسی دے دیو۔ میرا، ہاں، میرا کلپ ہو جاسی مکمل، مڑ میں چلدا۔ نہیں نہیں، میں ضرور، ضرور۔ بڑی، بڑی۔ اصلی نا جی، جی۔ جوکا صاحب، بھائی جان نے میرے کو سوال کیتا، اکثر لوک سوال کردے۔ ہاں جی۔ تے جدوں سرکار دا میں شعر پڑھیا بھئی 3.5 ہتھ مل کے تیری آویں وارثا بنے بلانے۔ واہ جی۔ آپ نے قبر دی ونڈ کیتی۔ جی، جی۔ تے جیہڑے جوکا صاحب جائیداداں بناؤندے نیں، اوہناں واسطے پی ایم محمد عمر سرکار دا اک شعر ہے کہ باغ تیرے دی کر کر راکھی، ہائے ہائے، ساری عمر گزاری۔ کیا بات ہے۔ جد پھل پکن تے آیا تے لے گئے نیں ہور وپاری۔ پیو مر جاندا، مکان بنا کے، وقت آؤندا نا باغ لین دا، تے پچھوں سائیاں دا بلاوا پے جاندا۔ بالکل۔ جدوں میں پیر شفقت عباس سرکار دے حاضری دتی نا، شہباز خان، جی، جی۔ سرکار نے پہلاں مینوں ایہہ بیان فرمایا کہ بابا جی زیادہ نہیں منگنا۔ زیادہ نہیں منگنا۔ زیادہ نہیں۔ کیا بات ہے۔ شہباز خان۔ کیا بات ہے۔ مولا کائنات نوں پچھیا کہ انسان چ تے جانور چ کی فرق ہے؟ کیا بات۔ مولا کائنات نے فرمایا، جیہڑا خواہشاں تھلے دبیا جاوے اوہنوں جانور کہندے آ، جیہڑا خواہشاں توں دبا لے اوہنوں انسان کہندے آ۔ واہ جی واہ، سبحان اللہ۔ اگر تے انسان بننا ای، تے دنیا دی خواہشاں نوں چھڈنا پینا۔ کیا بات ہے۔ نالے سوویں نیندر گوڑھی تے نالے منگ لے۔ واہ، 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 واہ۔ بہتے گھر دا پروہنا یارو، ہر کسے دا سانجھا، ہیرے اکو پاسا رہنا، جا کھیڑے جا کھیڑے رکھ لے۔ یارا، کھیڑے رکھ لے ذرا، اک پاسا رہنا۔ شہباز خان، دساں کی گل جی، مقدراں والا گھر ہوندا جتھے گھر نہیں۔ بس جی۔ دوست بندے دی پہچان ہوندی ہے۔ جی، جی۔ ساڈے وڈے گل کہندے بھئی جتھے تسی رشتہ بچی دا کرنا نا، تے ٹھہرو 1 منٹ، آؤندے، اوتھے تسی اوہ بچے دے دوستاں نوں مل لو، اوہدا کردار دسن۔ کیا بات۔ دوست دا کردار، اوہدے دوست۔ تہانوں کوئی لوڑ نہیں پنڈ چ گیڑے مارن۔ کیا بات، کیا بات۔ ٹھگ نے ٹھگ کول بہنا، بے غیرت نے بے غیرت کول بہنا، کنجر نے کنجر کول بہنا۔ واہ۔ محمد سرکار فرماندے نیں، لکھ خدمت کنجراں دی کریے تے اڈ کرائن پرائے، چتر ٹھوڑ دی گوڈی کر کے کم کسے نہیں۔ تے پیر وارث شاہ سرکار دا اک شعر ہے نا، جیہڑی سسی ہے نا، شاہی تے رانجھا، میاں رانجھا گیا نا تے اوہنے کوئی ابا تبا بولیا بی بی۔ تے فیر مرداں نوں نا اک مہنا ماردی ہے شاہی۔ تے پیر وارث شاہ دا قلم اٹھیا، سرکار فرماؤندے نیں، شاہی رانجھے نوں مخاطب ہو کے آہندی ہے، سن رانجھا، رناں نوں نندنا، میں مرد وی دیکھے بھالنے۔ واہ جی۔ ملاں قاضیاں دے نیڑے ڈھک پیندے مسئلے، سن منافقاں والنے۔ ہاں جی، جھوٹ موٹ رسول دے ساک بندے، نالے آکھن خدا دے پیارڑے نیں۔ اک نہ دھو چکڑ پنڈا صاف کیتا، اک نہ آوے چمچا گالڑے وے۔ واہ جی۔ وارث شاہ۔